بسم اللہ الرحمن الرحیم فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال آپ دی ذات درود پہنچاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ 12 اپریل 2024 عید الفطر تو بعد پہلے خطبہ جمعۃ المبارک، جس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان نماز دی اہمیت اور فضیلت۔ رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر تسی احباب نے اپنی اکھاں دے نال مسجد دے اندر رونقاں دیکھیاں۔ رمضان المبارک دے اندر ساڑی مساجد با رونق سی، جو رمضان المبارک گزر گیا ہے مساجد ویران ہو گئیاں نے۔ اور پروانیوں، اسی صرف ایک مہینے دی مسلمان نہیں، 12 مہینے اسی مسلمان ہاں کہ رمضان المبارک دے اندر نمازاں پڑھ لئیے اور باقی دنہ دی اندر جا باقی مہینے دی اندر نماز نہ پڑھئے گزارا ہو جائے گا۔ نہیں، جیڑا انسان نماز نہیں پڑھتا او دائرہ اسلام چو خارج ہے، اور اسلام چو مکمل داخل نہیں۔ نماز والا معاملہ کوئی عام معاملہ نہیں، نماز والا معاملہ کوئی معمولی معاملہ نہیں۔ اللہ نے اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے کئی مقامات تے فرمایا ہے، سونیاں قربانی کرنی ہے تے میں رب دے نام تے، نماز پڑھنی ہے تے میں رب واسطے۔ نماز دا حکم اللہ نے خود فرمایا ہے، اور نماز والا تحفہ آپ نو میراث دی رات اللہ نے عطا کیتے۔ اب پروانیوں، نماز ایک ایسا عمل ہے جیڑا انسان 5 وقت دا نمازی ہے، اللہ دے سامنے گٹ گڈان والا ہے، رون والا ہے، اللہ دے سامنے آنسو بہان والا ہے، احتجامہ کرن والا ہے۔ اللہ دنیا تے بھی عزت عطا کر دے گا، اور کل قیامت والے دن بھی اللہ عزت نال مالا مال فرما دے گا۔
انہاں لوگاں جنہاں نے نماز قائم کیتی اور اللہ دے سامنے گڑ گڑائے، اللہ دے سامنے آنسو بہائے۔ اللہ دے قرآن نے بڑی پیاری، بڑی سونی، بڑی اعلیٰ ایک بات بیان فرمائی ہے، غور فرمانا ذرا۔ اللہ دے قرآن نے مثالاں کھول کھول کر کے بیان فرمائیاں نے۔ آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ ذرا۔ آوازاں دیئے مولا فرماندے نے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ۔ اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اپنی نبوت والی زبان چو اعلان فرما دے ہو۔ اللہ جی کی اعلان فرمانے فرمایا سونیا ان دنیا جہان دیاں لوگاں نو دس دے ہو اگر جنت دے حقدار بننا چاندے ہو، جنت لینا چاندے ہو، جنت الفردوس اندر اپنے عالی شان محالت بنگلے دیکھنا چاندے ہو، فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ فرماندے نے سونیا جدو کل قیامت دا دن ہوئے گا جنتی نواب جنت دے اندر ہونگے، اعلیٰ محلات دے اندر ہونگے، اپنے اپنے مقام تے فیض ہونگے، جہنمی لوگ جہنم اندر چلے جانگے، جنتی ایک دوسرے نو سوال کرنگے آج میرا فلاں رشتہ دار میں نو نظر نہیں آ رہا، میرا فلاں میں نو میرا ویر نظر نہیں آ رہا، میرا چاچو میرا تایا نظر نہیں آ رہا، مامو زاد بھائی نظر نہیں آ رہا، میرے علاقے والے میں نو نظر نہیں آ رہا، فلاں چودھری تے سردار نظر نہیں آ رہا، ایک دوسرے نو مخاطب کر کے سوال کرنگے، فلاں محلے دار نظر نہیں آ رہا، فلاں رشتہ دار نظر نہیں آ رہا، فلاں میرا عزیز و کارم میں نو نظر نہیں آ رہا۔ اللہ فرماندے نے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، ایک دوسرے نو سوال کر رہے ہیں، ایک دوسرے نو مخاطب کر کے پوچھ رہے ہیں، پھر عرضاں کرنگے عرشان دے ربا میرا فلاں میرا رشتہ دار میں نو نظر نہیں آ رہا، اللہ فلاں میرا عزیز و کارم میں نو نظر نہیں آ رہا، اللہ انہاں دیاں اکھاں دے سامنے او منظر کر دینگے، اپنی اکھاں دے نال دیکھنگے جیڑے انہاں دے رشتہ دار سن، انہاں دے ہمسائے سن، انہاں دے محلے والے سن، مسجد دے گوانڈی تے مسجد دے ہمسائے جیڑے مسجد دے اندر نہیں آیا کر دے سن، نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ، اللہ سانو معاف فرما دیں، اے جہنم دے اندر سڑ رہے ہونگے، انہاں دیاں چیخاں بلند ہو رہیاں ہونگیاں، جنتیاں دے کولوں پانی منگنگے، جنتیاں دے کولوں کھانا منگنگے، آسمان دیاں بلندیاں تو آواز آئے گی، اے میرے او جنتیوں شہزادیوں میں رب نے انہاں تے جنت دی ہر چیز نو حرام فرما دیتا ہے۔
انہاں تے ہر چیز نو میں رب نے حرام فرما دیتا ہے تے جڑے جنتی نواب نے اے او لوگ نے جنہاں نے نمازاں دی پابندی کی تھی جڑے نمازاں پڑھ دے سن اللہ دے سامنے گڑ گڑایا کر دے سن اللہ دے سامنے احتجاواں کریا کر دے سن اللہ دے سامنے آنسو بہایا کر دے سن تے 5 وقت دے پکے نمازی سن دکھاں دے اندر بھی رب نو یاد کریا کر دے سن غمی دے اندر بھی رب نو یاد رکھیا کر دے سن کوئی خوشی دا موقع آندہ سی تد بھی اپنے رب رحمان نو یاد کریا کر دے سن اے رب دے او پیارے اے رب دے او لاڈلے اے رب دے او شہزادے اے جنت دے اندر بلکہ جنت دے اندر نہیں جنت الفردوس دے اندر اعلیٰ مقامات تے فیض ہونگے پروانیوں نہیں سمجھے ہو نماز والا معاملہ کوئی عام معاملہ نہیں دا جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا فرمان دینے بین العبدی و بین القفری آقا فرمان دینے صحابیوں مسلمان دے درمیان کفر دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے آقا فرما دینے صحابیوں فرق ڈالن والی چیز نماز ہے جڑے نماز نہیں پڑھ دے اس حدیث تو پتہ چلے او پکے مسلمان نہیں دے اور رب دے پیارے نہیں دے اور رب دے لاڈلے نہیں دے اور رب دے شہزادے نہیں دے رب دا واسطہ دے کر کے کہاں گا جس طرح رمضان المبارک دے اندر نمازاں پڑھ دے رہے ہو جس طرح فجر دی نماز بعد جماعت ادا کر دے رہے ہو ظہر دی نماز بعد جماعت ادا کر دے رہے ہو عصر مغرب عشاء اور تسی پچھلی رات دا جدو وقت ہو جایا کردہ سی تہجد دی نماز بھی پڑھ دے رہے ہو رب دا واسطہ دے کر کے کہاں گا غیر رمضان دی اندر بھی اپنے آپ نے اس چیز دی عادت بنا لو اپنے دل نو مطمئن کر لو نماز تو بغیر میرا گزارا ہی کوئی نہیں دا نماز تو بغیر میں زندہ ہی نہیں رہ سکدا نماز تو بغیر میں کچھ کھا ہی نہیں سکدا نماز تو بغیر میں کچھ پیواں گا ہی نہیں اگر میں آج نماز نہیں پڑھاں گا تے سارا دن کھانا نہیں کھاواں گا اگر میں کس دن نماز چھوڑ دے آنگا اس دن میں کھانا بھی نہیں کھاواں گا خدا دی قسم اٹھا کر کے کئی ناما آپ نے دل دی تربیت ایسی کر لے نماز تو بینا قدے بھی چھڑکارا نہیں ملے گا جے 5 وقت دے نمازی بن جاؤ گے اللہ دے سامنے گڑ گڑان والے بن جاؤ گے میرا رب تو دیتے روح زمین تے راضی ہو جائے گا آسمان دیاں بلندیاں تے بیٹھا رب رحمان تو دیتے راضی ہو جائے گا جے نمازاں پڑھو گے اللہ دے سامنے گڑ گڑاؤ گے احتجاماں کرو گے روو گے نمازی بلنے تے پکے بلنے نام نہاد نمازی نہیں بلنا تے کئی نمازی اس طرح دے نساڑے کوئی دیکھ رہے ہوئے تے بڑے خوشو خضونا لسی نماز پڑھنے تے تنہائی اندر کلے ہوئے نا بڑی سپیڈ مارنے بڑی جلدی کرنے اور دنیا تو ڈرتے ہویا نہیں نماز ادا کرنی نماز پڑھنی ہے تے رب رحمان تو ڈرتے ہویا بولو رب رحمان تو ڈرتے ہویا ہر وقت دل دی اندر فکر و سوچ ہونی چاہی دیئے کہ میرا رب رحمان میں نو دیکھ رہے آئے کیوں جی میرا رب رحمان میں نو دیکھ رہے آئے تے رب دے پیارے پتہ ہی کون نے اللہ فرمان دینے فی جناتی یتساءلون
انل مجرمین ما سلککم فی سقر۔ اللہ فرماندے نے سونیا جنتی نواب، اور جنتی نواب جنت دے اندر ہونگے، اعلیٰ محلات دے اندر ہونگے، جنت الفردوس اندر ہونگے، اور لوگ بڑے مقدران والے۔ پھر جگاندے پیر صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث بیان فرمائی۔ آقا فرماتے نے صحابیوں، جس طرح ایک بلڈنگ بغیر ستون تو کھڑی نہیں ہو سکتی، اور جس طرح ایک بلڈنگ دے اندر ستون دی حیثیت ہے، آقا فرماتے نے اس طرح، اور جس طرح بغیر بلڈنگ ستون تو کھڑی نہیں ہو سکتی، آقا فرماتے نے اس طرح دین دی اندر نماز دی حمیت ہے۔ جے نماز نہیں پڑھو گے تے اسلام اندر مکمل داخل نہیں ہو سکو گے، دائرہ اسلام چو خارج ہو جاؤ گے۔ بلکہ جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں تے قائم کیتی گئی ہے۔ گواہی دینا اللہ تو علاوہ الہ کوئی نہیں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، خاتم النبیین نے، اور نماز نو قائم کرنا، زکاة نو ادا کرنا، بیت اللہ دا حج کرنا، بیت اللہ دا طواف کرنا، اللہ طاقت دے دے، استطاعت عطا کر دے، بیت اللہ دا حج کرنا، طواف کرنا، آقا فرماندے نے زکاة نو ادا کرنا، رمضان دے روزے رکھنا، نماز نو قائم کرنا۔ رب محمد دی قسم اٹھا کر کے کہاں گا، اور پروانے ہو، نماز دین اسلام، دین دی بنیاد اسلام ہے، تو ایندہ ستون نماز ہے۔ جے نماز نہیں پڑھو گے تے دائرہ اسلام چو خارج ہو جاؤ گے۔ اجے نہیں سمجھے ہو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور میرے صحابہ دی جماعت دنیا تے مینو 2 چیزاں عطا کیتیاں گئی ہیں، 2 چیزاں نال محبت عطا کیتی گئی ہے، بلکہ 2 نہیں 3 چیزاں۔ فرمایا یا نبی صلی اللہ علیہ وسلم کیڑیاں او 3 چیزاں نے؟ فرمایا صحابیوں، عورتاں دے نال مینو بڑائی پیار ہے، مینو بیویاں نال بڑائی پیار ہے، خوشبو دے نال مینو بڑائی پیار ہے، اور بیویاں نال پیار کرنے والے ہو، اپنیاں بیویاں نال محبتاں فرمان والے ہو، خوشبو نال پیار کرنے والے ہو۔ آقا فرماندے نے مینو بیویاں نال بھی بڑا پیار ہے، مینو خوشبو نال بھی بڑا پیار ہے۔ تے تیسری الفاظ حدیث تے آقا فرماندے نے صحابیوں، نماز میری اکھیاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھیاں دی ٹھنڈک ہے۔ آقا فرماندے نے نماز میری اکھیاں دی ٹھنڈک ہے، اور لوگ بڑے رب دے پیارے نے، جڑے نمازاں پڑھ دے نے تے رب دے سامنے گڑ گڑان دے نے، تے رب دے سامنے احتجاماں کر دے نے۔ اور پروانیوں میں تو اپنے انداز اندر اس طرح کہا کرنا وا، اور جنہ کو لو پھل چک ہو گئی ہے، جنہیں لوگ رب دے باغی ہو گئے، وہ آ جان رب دے در تے رب دے کولو آ کر کے اپنیاں معافیاں منگ لین۔ تے اس انداز دی اندر مولانا قاری یاسین بلوچ صاحب حفیظہ اللہ تعالی اپنے انداز اندر اینا جملیاں نو پڑھیا کر دینے۔ آج اینا جملیاں نو فقیر دی زبان چو بھی سن لو، معافیاں دے کلم اج پھر اللہ سونے گل پسند تین ڈیر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے گل پسند تین ڈیر اللہ سونے تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، ٹنہ دے مقابلے نہیں
پھر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹناں دے مقابلے نے سیر اللہ سونیا معافیاں دے قلم اج پھر اللہ سونیا گل پسند تین دیر اللہ سونیا تے کہہ لیا کر اپنی زبان چو چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں کیا کر اللہ چنگا یا مندہ پر مالکہ تیرا تا ہے نا کیوں جی میرا ایمان ہے جد انسان دلوں کوے نا رب دے در تے آکے اللہ سونیا چنگا مندہ دنیا والے میں کس طرح دا بھی سمجھ دینے پر مالکہ تو میرا مل پا دے رب محمد دی قسم ہے رب دنیا تے بھی استاں عطا کر دے گا کل قیامت بھی استاں عطا کر دے گا اور چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں آندے آندے ہوئی میتھو دیر اللہ سونے اللہ دیر ہو گئی یہ بھی گل ملنا ہاں 70 سال گزر گئے 40 سال گزر گئے 50 سال گزر گئے 30 سال گزر گئے اللہ میرے کولو آندیاں دیاں دیر ہو گئی ہے پر مالکہ میں تیرے در تے آ گیا ماں اور چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آندے ہاندے ہوئی میتھو دیر اللہ سونے معافیاں دے قلم اج پھر اللہ سونے گل پسند تین دیر اللہ سونے رب دے کولو معافیاں منگ لو پر رب دا واسطہ دے کر کے کہاں گا اگر اپنی آخرت بہتر کرنا چاہندے ہو اگر چاہندے ہو سانو موت نیک آئے اگر چاہندے ہو لوگ ساڑی موت رش لوگ ساڑی موت رش کرن لوگ ساڑی موت دیاں بھی تعریفاں کرن اسی دنیا تو جائے تے لوگ سانو اپنیاں دعاواں چے یاد رکھن پھر 5 وقت دے نمازی بن جاؤ اور اول صف اول دے نمازی بن جاؤ رب دے پیارے تے لاڈلے بن جاؤ پروانیوں نہیں سمجھے ہو جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت آسمان والا رب اپنے کچھ فرشتیاں دی ڈیوٹی زمین تے لگا دیندہ ہے کچھ فرشتیاں دی ڈیوٹی صبح دے ٹائم ہے کچھ فرشتیاں ڈیوٹی پچھلے ٹائم دیئے کچھ فرشتیاں دی ڈیوٹی رات نوے تے کچھ فرشتیاں دی ڈیوٹی صبح نوے تے جدوں اے فرشتے صبح دی ڈیوٹی کر کے شام دی ڈیوٹی کر کے جدوں اینا دیاں ڈیوٹیاں چینج ہو جاندیاں نے تے اینا فرشتیاں دا ایک اجتماع ہوندہ ہے اینا فرشتیاں دی آپس اندر ملاقات ہوندی ہے پھر جیڑے فرشتیاں دیاں ڈیوٹیاں روح زمین تے اللہ دی ذات لگا دین دیئے اے فرشتے جدو آندے نے روح زمین تے پچھلے ٹائم اثر دے وقت آندے نے حالانکہ اللہ عالم الغیب نے اللہ غیب دیاں خبراں بھی جان دے نے اللہ فرشتیاں دی گواہی پوانا چاندے نے جدو اے فرشتے اثر دے وقت زمین تے نازل ہوندے نے فرشتے کی دیکھ دینے لوگ اثر دی نماز پڑھ رہے نے اثر دی تیاری کر رہے نے فرشتے اینا دے نام لکھی جا رہے نے اینا دے عمال نامی اندر نیکیاں لکھی جا رہے نے پھر جدو اے فرشتے اینا دے نام لکھ لیں دینے پھر فرشتے مغرب دی نماز لکھ دینے عشاء دی نماز لکھ دینے جدو فجر دا وقت ہو جاندہ ہے نا تے اے مومن بندہ جدو مسجد دے اندر آ جاندہ ہے فجر دی نماز دی تیاری کردہ ہے فرشتے پھر اینا دا نام لکھ لیں دینے پھر آسمان دیاں بلندیاں تے پہنچ جاندے نے اللہ عالم الغیب نے اللہ غیب دیاں خبران
جان دے نے اللہ فرشتیاں دی گواہی پوان لگے نے اللہ فرمان دے نے فرشتیوں کتھوں آئے ہو فرشتے کہندے نے ایک مثال دین لگا وا اللہ الہ آباد دی اندروں آئے ہاں مرکز حنظلہ دی اندروں آئے ہاں اور فرمایا فرشتیوں خریت ہے سی اللہ اسی جدو رہے زمین تے گیساں تے تیرے پیارے تے لاڈلے میرے نبی نے اپنی نبوت والی زبان جو الفاظ ارشاد فرمائے آقا فرمان دے نے فرشتے کہندے نہیں اللہ جدو اسی عصر دے وقت گیساں تے تیرے بندے عصر دی نماز دی تیاری کر رہے سی اللہ جدو اسی ہون واپسی آئے ہاں تے اسی انہوں اس حال اندر چھوڑ کر کے آئے ہاں فجر دی نماز دی تیاری کر رہے سی اللہ جدو گئے سا عصر بولو عصر دی اور بولو عصر دی نماز دی تیاری کر رہے سی تے سونے ہاں اللہ جی جدو اسی واپس آئے ہاں نا تے فجر دی بولو اور میں تاں کہنا بولو تو انہوں بھی کچھ الفاظ یاد ہو کیوں جی فجر دی تیاری کر رہے سی میرا ایمان ہے میرا یقین ہے اللہ دی رحمت اتنی جوش اندر آ جاندی ہوئے گی اللہ اپنے فرشتیاں نو کہہ رہے ہونگے اے میرے فرشتیوں انہا میرے بندیاں دے نام جنت لکھ دے وہ اور جنت ہی نہیں بلکہ انہا دے نام جنت الفردوس لکھ دے وہ بڑے مقدران والے بڑیاں قسمتاں والے اور اسی طرح آپ نے ایک اور حدیث بیان فرمائی اور فرمانا ذرا آپ فرمان دینے صحابیوں ایک نوجوان ان دے کر دے سامنے ایک نہر گزر رہی ہے آقا فرمان دینے 5 وقت نہر دی اندر نہائے اور 5 وقت تو غسل کرے آقا پر دل جب 5 مرتبہ غسل کرتا ہے نہر دی اندر آقا فرمان دینے صحابیوں کہ ان دے جسم تے میل کو چیل رہ جائے گی سیاہ باردہ کر دینے سونیاں ان دے جسم تے ہو ہی نہیں سکدا کہ ان دے جسم تے میل کو چیل رہ جائے اے ہو ہی نہیں سکدا ان دے جسم تے کوئی گندگی رہ جائے آقا فرمان دینے صحابیوں دیکھو جڑا انسان دن جب 5 مرتبہ غسل کردہ ہے ان دے جسم تو میل کو چیل صاف ہو جاندی ہے گندگی صاف ہو جاندی ہے تے صحابیوں جڑا 5 وقت دا نمازی ہے اللہ دے سامنے گڑ گڑان والا ہے اللہ دے سامنے احتجامہ کرنے والا ہے فجر دی تیاری کردہ ہے ظہر دی تیاری کرنے والا عصر مغرب عشاء دی تیاری کرنے والا آقا فرمان دینے صحابیوں دسو ان دے گناہ رب معاف کرے گا کہ نہیں کرے گا اللہ انہوں گناہ تو معاف فرما دے گا کہو سبحان اللہ اللہ انہوں گناہ تو معاف فرما دے گا اور پروانی ہو اچھی بس نہیں غور فرمانا درا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد نماز والا معاملہ کوئی عام نہیں دا اسی معمولی سمجھے ہے میں سمجھنا اس وقت دے اندر ساڑھے معاشرے اندر ہر بندہ پریشان ہے دکھی ہے یہ بھی ہو سکتا ہے کہ اسی رب تو دور ہو گیا شاید انہاں گلہ تو اسی دکھیاں تے پریشان کیوں جی میں کئی لوگ ایسے بھی دیکھیں اللہ نے مال بڑا دیتا ہے دولتاں بڑیاں دیتیاں نے گڑیاں کول نے گاڑ کول نے پیسہ کول ہے ہر چیز کول ہے کوٹھیاں بنگلیاں دے مالک نے فیکٹریاں دے مالک نے پریشان نے نماز پڑھ دے کوئی نہیں نماز پڑھ دے کوئی نہیں اور یہ دنیا ایک امتحان ہے یہ دنیا کا خواب ہے ان قریب دنیا ختم ہونے والی ہے تسی نہیں پڑھیا قرآن تا اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اللہ فرماندے نے سونے ان قریب زمین اندر زلزلہ برپا کر دیتا جائے گا جن
جنہ بلڈگاں کوٹھیاں مربیاں تے ناد کردے نے اور محلات تے ناد کردے نے پیسے تے ناد کردے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا اللہ فرماندے نے پھر زمین نو ہلا دیتا جائے گا زمین دا ہلا دینا زمین سب کچھ گرا دے گی سب کچھ ختم کر دے گی انسان کہے گا ہائے زمین کی ہو گیا ہے ہائے زمین کی ہو گیا ہے کیوں دنیا تے دل لگا بیٹھے ہو کیوں دنیا نل پیار کر بیٹھے ہو کیوں دنیا نل محبت کر بیٹھے ہو اور پیسہ ہی سب کچھ نہیں جے مال ہی سب کچھ نہیں جے اور گڈیاں کاراں محلات ہی سب کچھ نہیں جے جائیداد مربع ہی سب کچھ نہیں جے رب دا واسطہ جے رب دے سامنے روو گے رب دے سامنے احتجامہ کرو گے تے اللہ تو نو دنیا چے بھی عزت عطا کر دے گا اللہ کل قیامت والے دن بھی تو نو عزت نال مالا مال فرما دے گا حدیث اندر لکھی آئے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرمان دینے جیڑا انسان 5 وقت دی نماز پڑھ دا ہے پکا نمازی ہے انہا 5 نمازاں دی اندر جو اندے کلو گناہ ہو جاندہ ہے اس طرح سمجھو فجر پڑھیے فجر تو ظہر تک جیڑا وقت ہے جیڑے کچھ کینٹے نے انہا دی اندر اندے کلو کوئی گناہ ہو جاندہ ہے صغیرہ گناہ چھوٹا گناہ اندے کلو کوئی گناہ ہو جاندہ ہے اے فجر پڑھ دا ہے فجر تو بعد کوئی اندے کلو صغیرہ گناہ ہو گیا ہے ظہر دا وقت تے مسجد دی اندر آ جاندہ ہے ظہر بعد جماعت ادا کردہ ہے اللہ اندے او بھی گناہ معاف فرما دیندہ ہے ظہر پڑھیے ظہر تو بعد انسان پل چک ہو جاندی ہے اللہ نے خود فرمایا ہے میں انسان نو کمزور پیدا فرمایا ہے اللہ اے بھی تو نشان ہے اور پروانے ہو ظہر پڑھ دے تے ظہر تو اثر دے جو وقت ہے اندے کل کوئی گناہ ہو جاندے صغیرہ آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے میری فرشتیوں لکھیا جنا اثر پڑے گا اندہ گناہ او بھی مٹا دے آجے وہ بھی ختم کر دیا جے پتا چلیا آقا فرماندے نے 5 نمازاں دی اندر جڑا چھوٹا بوٹا گناہ ہو جائے نا صغیرہ گناہ کبیرہ نہیں صغیرہ آقا فرماندے نے اللہ نماز دی برکت دی وجہ تو معاف کر دیندہ ہے اور اسی طرح فرمایا حدیث دی الفاظ ایک جمعے تو دوسرے جمعے تک جڑا گناہ ہو جائے اللہ اپنی رحمت نال معاف کر دیندہ ہے شرط ہے کہ خطیب دے ممبر تو بین تو پہلا مسجد اندر آ جائے کیونکہ جب تک خطیب ممبر تے نہیں بیٹھ دا اللہ دے فرشتے دروازیاں تے آ کر کے بیٹھ جاندے نے رجسٹر لے کر کے ان دا نام لکھ دینے نام تحریر کر دینے اور لوگ بڑے مقدران والے جنہ دا نام فرشتے اپنے ہتھاں دے نال لکھ رہے نے اور جنہ دا نام فرشتیاں دی قلم دے تھلے آ گیا اور لوگ بڑے مبارک دے حقدار جے آقا فرماندے نے جیڑا انسان جمعہ ادا کردہ ہے ایک جمعے تو دوسرے جمعے دے درمیان پورے ہفتے دے گناہ اللہ معاف کر دیندہ ہے ہوندی انی رحمت ہے وہ اتنا مہربان ہے ساڑھے دلی انہیں سخت ہوئے پہنے اسی پھر بھی رب دے کول نہیں آندے اسی اجے بھی کہیے کہ رب ساڑھیاں سندہ کوئی نہیں اجے بھی کہیے کہ رب ساڑھیاں دعاواں قبول نہیں کردہ ساڑھے رنگا بے حس کوئی انسان ہو سکتا ہے اجے بھی کہیے کہ رب دعاواں نہیں سندہ کیوں جی ایون دیا رحمت اینیاں نے مصطفیٰ نے پاک زبان جو فرمایا ہے اور پھر اس زبان جو فرمایا ہے جس زبان جو جدو نکلے ہے سچ نکلے ہے جدو نکلے ہے حق نکلے ہے کہو سبحان اللہ اے اپنے محبوب دی عظمت تو قربان جاواں اور پروانے ہو لکھ وار جاواں غور فرمانا درہ ایک مرتبہ نا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اور نمازیوں مبارک دے حق دارو جے رب دے سامنے گڑ گڑان دیو احتجامہ کر دیو اور رون دیو گناہ دیاں معافیاں مانگ دیو غور فرمانا
اے جڑی حدیث ہے نا، خدا دی قسم اس حدیث نے میرا دل باغ باغ فرما دیتا ہے. غور فرمانا ذرا. حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دفعہ دا ذکر ہے تے آقا نکلے نے اس طرح اپنے حجرے دی اندروں تے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم سردی دا موسم ہے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم باہر تشریف لے گئے نے. جا کر کے میرے آقا بیٹھ گئے نے. بولو جا کر کے میرے مصطفیٰ بیٹھ گئے نے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک پودا ہے تے میرے آقا اس پودے نو ہلان دے نے، ان دے پتر گرنے شروع ہو جان دے نے. آقا فرمان دے نے پیارے ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ جی یا نبی صلی اللہ علیہ وسلم فرمایا جس طرح اے پودا ہے ان دی ٹانی میں پکڑیے انو ہلانا وا ان دے پتر گر رہنے. جڑا 5 وقت دا نمازی ہے اللہ دے سامنے گڑ گڑان والا ہے، اللہ انہوں بھی گناہاں تو اس طرح ہی معاف کر دیندہ ہے. اللہ انہوں بھی گناہاں تو اس طرح پاک کر دیندہ ہے. خدا دی قسم نمازی مبارکان دے حقدار نے. وقت بڑا مختصر ہے، غور فرمانا ذرا. آؤ میں تو آخری حدیث سناما. جگان دے پیر صلی اللہ علیہ وسلم دے قول ایک آدمی آیا، ایک نوجوان آیا، آ کر کے عرضاں کردہ ہے یا نبی صلی اللہ علیہ وسلم میں اللہ تو علاوہ کسے نو الہ نہیں مننا، اللہ تو علاوہ کسے نو مشکل کشا نہیں مننا، اللہ نو اپنا داتا بھی مننا. کہو سبحان اللہ. اللہ نو اپنا داتا بھی مننا، حاجت روا بھی مننا، بگڑیاں بنان والا بھی مننا. سونیا میرا ایمان تے یقین ہے تسی آخری نبی ہو، خاتم النبیین ہو، دائی الاللہ، سراج منیر ہو. یا نبی صلی اللہ علیہ وسلم میں زکاة بھی دینا وا تے سونیا میں رمضان دے روزے بھی رکھنا وا، نمازاں بھی پڑھنا وا. سونیا رمضان اندر میں قیام بھی کرنا وا، نمازاں میں 5 وقت دیاں پڑھنا وا. سونے مینوں بس اینا کو دس دے ہو مینوں جنت اندر کنہ لوگاں دا ساتھ ملے گا اور کنہ لوگاں دا مینوں ساتھ نصیب ہو جائے گا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے نوجواناں گل سن لے. آقا فرمان دے نے نوجواناں دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا. قیامت والے دن اللہ تینوں جنت الفردوس عطا کر دینگے تے جنت دی اندر کنہ لوگاں دا ساتھ دینگے، صدیقین دا اور شہداء دا ساتھ عطا کر دینگے. جڑے لوگ نمازی نے، جڑے لوگ اللہ دے سامنے گڑ گڑان والے، رمضان دے روزے رکھن والے، قیام کرن والے، رکوع تے سجود کرن والے، اور لوگ اونے اللہ انہا لوگاں نو کل قیامت والے دن جنت اندر صدیقین دا ساتھ عطا کر دے گا، اللہ شہداء دا ساتھ عطا کر دے گا. تے جاندہ جاندہ اس طرح موتی پرو جاما بابا جی تڑپے تے موتی پرو گئے. فرمان دے نے پڑھ لے نماز ادا کر لے زکاة نو، پڑھ لے نماز ادا کر لے زکاة نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، چھڑنا ہی جہان اڑیا سوچ کے سبات نو، بیخ لے قرون بھر ساری اتے چاہ گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائے ہوئی ویلا ستیاں بہا گیا کلیا سی رب تین نیکیاں کمان کلیا سی رب تین نیکیاں کمان تو ایتھے آکے بیٹھا راج تے خان تے ہنڈان ویکھ لے او راجے رانے چھڑ
چڈی جاندے جہان نبی سلیمان حکم جنات چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین